بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے بندہ ہو کے رب دا تو رب کولو دور ہوئے سوچ ہن تو بھی اپنا نفع نقصان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے تے کدی خیال نہیں کیتا بڑے